پنڈ صرف دیہات صرف قبیلہ صرف شہر نال گل نہیں کرنی میں اعلان کرنا جتوں جتوں تک دا میں خدا وا اتوں تک دا تو مصطفیٰ ہے کائنات کے اندر دو چیزاں نظر آئے گی یا خدا دی خدائی نظر آئے گی یا محمد دی مصطفیٰ نظر آئے گی ہن میرے آقا آکے کھلو گے اللہ فرماندے نے سونیا ہن تو گل کر ہن تو کی کر جڑا میں جملہ دینا چاہتا سا اے مینوں مندے نہیں اے کی نہیں کردے مینوں جے توجہ ہوے تے جملہ دے دیاں اے مینوں مندے نہیں یا اللہ اے مندے نہیں تیرا نام نہیں لیندے کلمہ نہیں پڑھ دے ہاں نہیں پڑھ دے حضور فرماندے نے پھر مینوں بھی توجہ ہے بولو یار پھر مینوں بھی قسم ہے تیرے جلال دی مینوں بھی قسم ہے تیری ربوبیت دی ربا تو کہنا اے مانتے نہیں میں تیرا نام ایسے انداز چ پیش کراں گا انسان تے انسان رہ گئے پتھر بھی تیرا کلمہ پڑھ دے نظر آن گے ہن میرے آقا آ گئے میدان آ کے چوک کھڑے ہو گئے الہ العالمین نے اعلان فرمایا اللہ فرماندے نے میرے محبوب یا پروردگار عالم کیوں حکم تے کی آڈر اللہ فرماندے نے میرے سونے آنا ذرا ہن تو دنیا وال آ جا کیونکہ کائنات دے اندر ویسے تے میری رحمت تے بڑے رنگ تے بڑے روپ نے کوئی بندہ اگر میری رحمت دا دیدار کرنا چاہے میں اللہ کہنا وا آسمان دی بلندی نو غور نال ویکھ ایدیاں بلندیاں دے وچوں میرے بندیا تینوں میری رحمت دا روپ نظر آئے گا یہ سبحان اللہ ذوق نال آکھو تے میں گل کھولاں زمین دی بستی وال نظر کر ایدے وچوں بھی تینوں میری رحمت دا رنگ نظر آئے گا ستاریاں دی چمک نو تک لے ایدے وچوں بھی تینوں میری رحمت نظر آئے گی نہیں نہیں میرے بندیا تو سورج دی تابانی وال تک لے ایدے وچوں بھی میری رحمت نظر آئے گی تو پھلاں دی خوشبو سونگ لے ایدے وچوں بھی میری رحمت نظر آئے گی تو زمین و آسمان دی وسعت وال غور کر لے ایدے وچوں بھی تینوں میری رحمت نظر آئے گی میں آکھیا میرے رب کریم اے میں جڑے مدرسے اندر بیٹھا بڑی دور دراز تو اے تیرے نبی دے دیوانے پروانے تیرے محبوب دی محفل اندر آئے نے اللہ ہن ایک گل تو بھی دسنا کہ پوری کائنات دے اندر تیری رحمت دے رنگ بکھرے ہوئے نے سانو ذرا اپنی رحمت دا آفتاب دکھانا سانو ذرا اپنی رحمت دا مرکز تے دکھانا سانو ذرا اپنی رحمت دا او منبع تے دکھانا کہ جتوں تو اے حسن پوری دنیا نو بنڈ دیتا ہے عظمتہ پوری دنیا نو تقسیم کر دیتیاں نے سانو ذرا او مقام تے دکھانا اللہ فرماندے نے اے پوری کائنات میری رحمت دا مرکز ہے لیکن اگر تسی میری رحمت دا مرکز تکنا چاہتے ہو تے انہوں او روپ میں آمنہ دے چاننوں دے دیتا ہے ساری کائنات میری رحمت ہے لیکن مرکز مصطفیٰ نو بنا دیتا ہے ساری کائنات وچ میری رحمتاں نے لیکن منبع بنا کے انہوں زلفاں میں واللیل دیا عطا کر دیتیاں نے چہرہ میں وضوحادہ دے دیتا ہے سینہ میں علم نشرہ دے دیتا ہے پیر میں سبحان اللہ جی دی بلندی والے عطا کر دیتے نے کہ اے میرا سونا جتنے بھی آگے کھلو جاتا ہے میں اللہ اعلان کرنا وا میرے سونے جتنے تیرا پیر ہوئے اوتھے ہی خیر ہوئے جی ایک باری سارا مجمع تو وہ ہاتھ چکے سبحان اللہ کو میں شیر پڑھ دے وہاں سبحان اللہ تے ذرا ہور زور لا دیو میرا
मेरा ईमान ते मेरा अकीदा है कि जिथे पैर होवे उत्थे ही खैर होवे। चल फिर जे नबी ने पैर मक्के विच लाए ने ते मक्के नू अल्लाह ने मुकर्रमा कर दिता है। ये पैर मदीने विच लाए ने, मदीने नू मुनव्वरा कर दिता है। ये पैर जे बदर विच लगे ने ते बदर नू मकामे बुलंद अता कर दिता है। ये कदम जे ओहद विच लगे ने, ओहद नू बड़ियां बुलंदियां मिल गईयां ने। फिर मैं क्यों ना कहना जावां कि सोने दे दर दे जर्रे, सोने दे दर दे जर्रे, सोने दे दर दे जर्रे बदरो ही लाल बन गए, कदमानो चुम के रोड़े हीरे ते लाल बन गए, कदमानो चुम के रोड़े हीरे ते लाल बन गए, हीरे ते लाल बन गए। और जिन्ना ते पईयां नजरां, जिन्ना ते पईयां नजरां रब दे हबीब दिया, मदनी करीम दिया, जग दे तबीब दिया। उन्हां नूं की होया, कोई हजरत सिद्दीक बन गए। बोलो बोलो, जे तुहाडी सुभान अल्लाह ढिल्ली पै गई तो मैं तकरीर इत्थे ही छड्ड देनी है। हुण कर तवज्जो, कोई हजरत सिद्दीक बन गए, हजरत फारूक बन गए, हजरत उस्मान बन गए, हजरत अली बन गए, हजरत बिलाल बन गए। कदमानो चुम के रोड़े हीरे ते लाल बन गए, कदमानो चुम के रोड़े हीरे ते लाल बन गए, हीरे ते लाल बन गए। मेरे आका खड़े ने, अल्लाह दा कुरान की कहता है, फरमाया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। ऐ मेरे महबूब, या अल्लाह की हुक्म है, फरमाया बाकी नबी महदूद, नबुवता भी महदूद। तेरे पैर मक्के विच आणगे, तेरे कदम किथे आणगे। स्पीकर की आवाज थोड़ी जी सेट करो, मेरा गला खिंच रहा। मेरा दिल सी मैं को 35-40 मिनट लावा, स्पीकर आंदा भाजी माफी दो। स्पीकर बहुत अच्छा है, सिर्फ शायद डब्बियां की सेटिंग एक फर्क है। आप इसकी ना थोड़ा सा वॉल्यूम खोलें, इको की मुझे जरूरत नहीं है। अगर आप महसूस करें तो फिर देख लेना आगे, बाकी ठीक है। अच्छा है तो जवाब ठीक है, ठीक है, जज़ाकल्लाह। तवज्जो है भाई, जरा ऊंची सुभान अल्लाह, नहीं जरा होर जोर लाओ। मजमे दे अंदर बड़ी रूहानियत पैदा हो गई। चलो मैं दुआ देना जाना, या अल्लाह जड़ा उच्ची सुभान अल्लाह आखे ओनू मदीने ले जा। बच्चे ने तो मैंने शाके कल ही डोल जाना मदीने, बड़ा जोर लाया इन्हें सुभान अल्लाह। मैंने शाके तुहाडे लोग इन्हें कल्ले ही कह छड़ी। अच्छा जरा फिर सुभान अल्लाह, अल्लाह की कसम ये सुभान अल्लाह ऐसा प्यारा जिक्र है कि इसके साथ जो बंदा दुनिया में अपने कल्बो जुबान को मुअत्तर करता है ना, फिर क़यामत के दिन ये दरो दीवार भी तुम्हारे ईमान की गवाही देते नजर आएंगे। जो मेरे मुअज़्ज़ज़ शामीन, आना जरा तशव्वुरात दी दुनिया दे अंदर कदी तुसी अपनी अखां बंद करो। मैं एक मकाम दा दीदार कराना चाहना, एक मकाम ते ले जाना चाहना। एक केड़ा मकाम है? ए ओ मकाम है कि जिथों कायनात दा सब तो उच्चा इमाम दा गुजर हो गया है, जिथों मेरे नबी दा गुजर होया। कदम कदम पे बरकते, नफस नफस पे रहमते, जहां जहां से वो शफीए आसिया गुजर गया। जहां नजर नहीं पड़ी वहां है रात आज तक, वही वही शहर हुई जहां जहां गुजर गया। मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम आप
آپ ایک دن چل دے ٹردے ایک میدان ول پہ جاندے نے، اے میرے رب کریم اے تیرا نبی اج کدھر پیا جاندا ہے؟ اللہ فرماندے نے تو آپ تک لے، میں نبی نو اینا کو مقام دیتا ہے، میں آکھیا سونیا اے تیرا مقام ہے، اے چند صرف آپ چمکدا ہے، سورج صرف آپ روشن ہوندا ہے، پھول صرف آپ خوشبواں دیندا ہے، اے مقام میرے مصطفیٰ کو عطا ہو گیا ہے۔ میرا نبی صرف آپ اونچا نہیں، میرے نبی دی محفل چ آن والے نبی دے یار بھی اونچے نے، نبی دے یار بھی آلہ نے، نبی دے یار بھی بلند نے، نبی دے یار بھی سب تو بلند و بالا نے۔ تائیے تے میں کہنا ہونا ماں کہ میرے نبی دے یار نالے میرے نبی دی محفل چ بیٹھے نے تے نالے نبی دا چہرہ ویندے نے، جھوم کے کہندے نے کہ دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں۔ تو انہوں اگر دل تے کرتا ہونا ہے کہ حضور دی زیارت ہو جائے، کرتا ہونا ہے دل ہے، اسی میں تو اڑے پینڈ دا حالے تک نہ یاد نہیں ہوتا، کی نام اس جگہ دا؟ 144 چک، سارے اتھوں نہیں ہو یا قرب و جوار جو، ماشاءاللہ ظاہر ہے دینی مذہبی لوگ ہو، میرا بڑا دل خوش ہویا تو اڈی تعداد ویکھ کے، تسی دور دراز تو تشریف لائے ہو میرے نبی دے پیار دے اندر ہے، توجہ 144 چک دے رہن والے آ جے سبحان اللہ کے تے جملہ دیندا جاواں، ایک محفل میری جڑی میں ایتھے لائی ہے، ایک محفل او جڑی مسجد جناب والا بادشاہی لاہور دی مسجد دے اندر مولانا عبدالخبیر آزاد لان، ایک محفل فیصل مسجد دے اندر اسلام آباد دے خطیب صاحب لان، چل ذرا اپنی اکھاں بند کر میں تینوں اس محفل چ لے چلاں کہ جیڑی محفل دے اندر خطیب نبیاں دا امام ہوے، خطیب واللہر دی زلفاں والا ہوے، خطیب والضحیٰ دے چہرے والا ہوے، خطیب مازاغن بشر دیاں اکھیاں والا ہوے، خطیب علم نشرہ دے سینے والا ہوے، خطیب پوری کائنات دا نبی ہوے، تے مجمع دے اندر اے سنن والے سامعین کوئی ابو بکر ہوے، کوئی ابو بکر ہوے، کوئی عمر ہوے، کوئی عثمان ہوے، کوئی علی ہوے، کوئی طلحہ ہوے، کوئی زبیر ہوے، کوئی حسن ہوے، کوئی حسین ہوے، کوئی معاویہ ہوے، کوئی عثمان ہوے، کوئی بلال ہوے، اے نبی دے یار نالے میرے نبی دی محفل چ بیٹھے ہون تے نالے نبی دا چہرہ ویکھ کے کہندے ہون کہ تو سونا تیرا نام بھی سونا پیا دل دی تارے ہلاوے تے عاشق دے لب جپیاں پاور تے جدو نام زبان تے آوے، عاشق دے لب جپیاں پاور تے جدو نام زبان تے آوے، اور جس دا نام یہ پتہ ہے کیڑا نام ہے؟ جدو میرے محبوب علیہ السلام دنیا تے تشریف لے آئے نا، ساڈے پر لوگ کہندے نے نبی دا میلاد نہیں مندے، کہندے نے نا آ میں تینوں دساں اسی میلاد نو کیویں مننے آ، منانا اور گل ہے مننا اور گل ہے، سبحان اللہ کو تے ایک عقیدے والی گل کردا جاواں، جیڑے مناندے نے جیڑے مناندے نے انہاں نوں ہر سال منانا پیندا ہے، تے جیڑے منتے نے رب کعبہ دی قسم اکو واری انج دا من لیندے نے تے پھر جان تے جا سکدی ہے، نبی نال دھوکھا نہیں ہو سکدا، جیڑا مندا ہے وہ صدیق بن جاندا ہے، جیڑا مندا ہے وہ فاروق بن جاندا ہے، نہ جیڑا مندا ہے وہ بلال بن جاندا ہے، وہ کی بن جاندا ہے؟ بلال۔
حضرت بلال نے مان لیا نا جدوں منیا تے ہے تے سن امیہ بن خلف تے غلام انج کر کے لیٹے ہوئے نے انہیں بھی ظالم نے ظلم دی حد کر چھڑی تھلے گرم ریت اتے وزنی پتھر ہاتھ وچ کوڑا اتوں بلال نو مار دے تے مار کے کہدا مینوں پتہ لگا تو بھی من گیا ہے تو بھی حضرت بلال کہندے نے اے ہن اے جیڑی توجہ اے جس تھاں تے اسی لا بیٹھے ہیں اے ہن ٹوٹ دی نہیں اے ہن ٹوٹ دی ہاں بالکل میں کلمہ پڑھ لیا کملی والے دا کہندا میں ظلم کراں گا کہندا بلال کہندے نے جنہ دلی کر جنہ دلی کر کہندا میں تڑپاواں گا بلال کہندے نے ایک باری نہیں ہزار باری تڑپا تو مار مار کے تھک جائے گا سنو کافرا سنو نبی دے یاراں دے دشمنو تسی مار مار کے تھک جاؤ گے میں بلال نہ خدا دی خدائی دا منکر ہونا ہے نہ محمد دی ختم نبوت دا منکر ہونا ہے لاؤ زور کہندے نے اساں محمد دا راہ ڈکنا ہے صلی اللہ اللہ فرماندے نے وہ تے پھر نبیاں دا امام ہے وہ تے عروج تک تے تہاڈی سوچ بھی نہیں اپڑ دی وہ تے پھر نبیاں دا امام ہے تسی میرے نبی دے ایک بلال نو رکھ کے بکھاؤ تسی میرے نبی دے ایک غلام بھی تہاڈا ہے غلام بھی تہاڈا ہے لیکن زور لاؤ امیہ آیا آ کے کہندا ہور ماراں گا حضرت بلال کہندے نے مصطفیٰ علیہ سینہ حاضر ہے نہیں یار جو اچھی آنکھوں تے اگلا جملہ حضرت بلال کہندے نے انج نہیں میں جدوں دا کلمہ پڑھیا نا میرا بدن ہن میرا نہیں رہا یہ مصطفیٰ دا ہو گیا ہے یہ کدا ہو گیا ہے ٹل لاؤ آ کے امیہ کہندا ہے چھڑ دے نبی نے چھڑ دے ساتھ آہدن دی ضرب لانی چھڑ دے حضرت بلال کہندے نے جے نہ چھڑا تے کی کرے گا کہندا ظلم کراں گا ایک شعر سناواں صرف سبحان اللہ ہی دیندے اور کچھ نہیں دیندے شعر تے میں پڑھ ہی چھڑنا وا کیوں نہیں مولانا توجہ کرو جملہ دینا ہے کہندا بلال چھڑ دے حضرت بلال کہندے نے نہیں جے نہ چھڑا تے کی کرے گا کہندا ظلم کراں گا تے بلال کہندے نے پاویں اگ تے یار لٹا لے